عرض کیتے نفرت دا توق نہ ہوگی شہرت دا شوق نہ ہوگی بڑے قدردان لوگ بیٹھے میں لفظ دیں قدر کرے سو نفرت دا گل توق نہ ہوگی شہرت دا شوق نہ ہوگی غربت ہوگی کوئی ڈر کہنی بس بندہ پہ ذوق نہ ہوگی بس بندہ پہ ذوق نہ ہوگی بس بندہ بے ذوق نہ ہوگی الحمدللہ ذوق لے اور ذوق لے مجمع حکمت بس ذوق نہ رکھ سبحان اللہ کیونکہ سارے مکے دے کافر نبی پاک کو ہجری ہاڑے آ کے آزماون لگے بڑے بڑے زمانے دے کئی جادوگر اکٹھے تھی کے نبی کول آمن لگے بڑے بڑے زمانے دے کئی جادوگر اکٹھے تھی کے نبی کول آمن لگے اساں تے سچا نبی آکھنے اپنی تمنا دساون لگے چند ٹکڑے ہو کے آوے تھوڑے کولوں میرے آقا کو شرطے سناون لگے سونے جسم شہادت دی انگلی اٹھائی ہوندا چند پھر نبی دا اشارہ دتھے چند ٹکڑے ہو کے آیا سائیں دے کولوں سارے لوگ آئے ساجد نظارہ دتھے سارے لوگ ساجد نظارہ دتھے نبی سید حق کر ادا کوئی نہیں سکدا تے احسان سیدا لہا کوئی نہیں سکدا نبی سید حق کر ادا کوئی نہیں سکدا تے احسان سیدا لہا کوئی نہیں سکدا کرم سونے رب سیدا جے کر نہیں وے کدی اے جی محفل سجا کوئی نہیں سکدا کرم سونے رب سیدا جے کر نہیں وے کدی اے جی محفل سجا کوئی نہیں سکدا یک دعا ہو کہ محبت نال پڑھو صلی اللہ علیہ
کمر کملا اسا کمر کملا میلاد منا من ہے ساری کمر گلا عربی چھڑوانا ہے کالی قبر دے وچ آقا دیدار کراونا ہے کالی قبر دے وچ آقا دیدار کراونا ہے محبت رکھ چھوڑ سبحان اللہ